یہ مسلم کھولی یہ کتاب الایمان کھولیا ہے، کدی اپنی بچی جنہیں ایف اے کر لیا، بی اے کر لیا، میٹرک کر لیا، کدی بھی اپنی دھی نو آکھیا پتر صحیح مسلم چو کتاب الایمان پڑھ کے میرا ایمان تے تازہ کر۔ جنہیں جوان بچی نہ بہ کے کارٹون ویکھے، ڈرامے ویکھے، فلماں ویکھیاں، ہن بچی 21 22 23 سال دی ہو گئی، ہن مولوی دا تویز نہیں چلنا، تویز دے اندر وڑ گیا جڑا وڑنا سی۔ اے کوئی مولوی نہیں ہن کڈ سکدا تویز۔ اللہ دے بندو کزنا دے کولو پردہ کراؤ، چاچے دے بیٹے، مامے دے بیٹے، تائے دے بیٹے، اے آوارگیاں، اے بے تکلفیاں معاشرے واسطے، شرم و حیا واسطے زہر قاتل۔ ماں باپ دیاں غفلتاں اس فحاشی اندر شامل نے۔ اے او طبقہ ہے، اے او لوگ نے جڑے معاشرے دے اندر فحاشی پھیلا رہے ہیں، اور اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں ان الذین یحبون ان تشیء الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ ایک عالم دین جنہ کام کردا ہے نا، آخری گلا سنیں، ایک خطیب تے عالم دین جنہ دین دا کام کردا ہے نا، اللہ دی توفیق دے نال آمد صاحب دے دیو، اللہ دی توفیق دے نال جیڑا بندہ انٹرنیٹ تے بیٹھدا ہے، موبائل تے بیٹھدا ہے، واٹس ایپ تے بیٹھدا ہے، اللہ دی قسم ایک عالم دین نالوں زیادہ دین دا کام کر سکدا ہے۔ جے نہ ڈرامیاں تو جان چھٹ جائے، نہ کلپاں تو جان چھٹ جائے، نہ گانیاں تو جان چھٹ جائے، نہ میچاں تو جان چھٹ جائے۔ کئی لوگ میچ نو گناہ سمجھتے ہی نہیں، جگتاں نو گناہ سمجھتے ہی نہیں۔ اے موبائل دیاں آوارگیاں، فیس بک دیاں آوارگیاں۔ اللہ دے بندو، تہاڈی جماعت دے کبار علماء کرام، مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ، سید سبطین شاہ صاحب حافظہ اللہ، میرے توڑے محبوب خطیب قاری یوسف پسروری حافظہ اللہ، نواب چیمہ صاحب حافظہ اللہ، دیگر خطباء علماء، انہاں دے کلپ عام کرو، شیئر کرو، دائی بنو۔ قاری سہیب صاحب حافظہ اللہ، اپنے تے لازم کر لو کہ میں اگر موبائل رکھنا ہے تو روزانہ کم از کم اپنے 10 علماء کرام دے کلپ مختلف گروپاں دے اندر، فیس بک اندر میں لازمی شیئر کراں گا۔ انہوں اپنے موبائل دی زکاة سمجھو۔ تسی جگتاں والے پہ گئے ہو، میچاں والے پہ گئے ہو، فلم والے پہ گئے ہو، کلباں والے پہ، ایک کنجر لوگ کام کرن تے اللہ دی قسمیں، چلو پھر برداشت ہے۔ جدی پشتی اہل حدیث اور موبائل نے بیڑا غرق کر دیتا ہے۔ ٹھتی ٹھتی موبائل نو لاک لائے نے، رل گیا وہ بندہ جڑا فحاشی ویندا ہے تے جڑا فحاشی اگے پھیلاندا ہے، اور فحاشی دا سب تو بڑا ذریعہ اے موبائل۔ لہم عذاب علیم فی الدنیا والآخرہ۔ جاؤ جڑے معاشرے اندر فحاشی پھیلاندے نے، رب دی قسم انہاں دے گھراں دے حالات کدی ویکھو، انہاں لوگاں نو کدی مردیاں ویکھو۔ فیس بک تے نا چند دن پہلے ساتھیاں نے دسیا کہ ایک نوجوان او دی کوئی ویڈیو انہاں نے فیس بک تے چاڑی، او گڈی چلا رہا سی تے اچانک درخت دے نال ٹکر ہو گئی تے او فحاشی ویندا ویندا ہی مر گیا تے گانا کڈدا کڈدا ہی مر گیا۔ دوران سفر ایسی غفلت، گالا کڑدا کڑدا فحاشی ویندا ویندا، ہن جڑا دنیا تو گیا ہے ہن دا انجام کی ہوئے گا؟ میرے پیارے بھائیو، 100 گز رسا سرے تے گنڈ، ٹھیک ہے تسی بی اے بھی کرو، ایم اے بھی کرو، پی ایچ ڈی بھی کرو، تو شرم و جہاز بھی پی ایچ ڈی کرو، کوئی شرم و جہاز بھی ایم فل کرو، کوئی ایم اے شرمیات بھی کرو، اپنے گھر دے اندر پردے دے معاملے اندر پابندی رکھو۔ جو دنیا جان دا گند او کیبل دے ذریعے گھراں چ آ رہا ہے، تو ریموٹ گھر چھڈ کے دکان تے تر جانا، تینوں کی پتا گھر کی ہو رہا ہے؟ الا ماشاءاللہ۔ اینا تقوی کتھوں لے کے آوے جوان بچہ؟ اینا تقوی کتھوں لے کے آوے جوان بچی؟ جنہاں نے گھراں چ اس طرح دا آزاد ماحول رکھیا ہے، مت سمجھو کہ اولاداں نمازی رہ جان گیا۔ جنہیں اس ٹائم علمی گمراہیاں، علمی فتنے نے نا، تو انہوں علماء دے نال جنی مضبوطی نہ جڑنا چاہیے، واللہ العظیم انی خطرناک غفلت۔
میں تو ڈر گیا کہ آنے والے 15-20 سال اندر شاید کتے تمہیں کوئی غیرت نظر آئے، کوئی مسلک نظر آئے، کوئی حیا نظر آئے، ورنہ جو نوجوانوں کی حالت ہے تواڈے سامنے۔ احمد یزدانی صاحب، انہاں دی پوری ٹیم احباب کہ جنہاں نے ایک سنجیدہ پروگرام رکھ کے پورے علاقے دے اندر الحمدللہ ایک پیغام دیتا ہے کہ دین شرم و حیا دا نام ہے، دین غیرت دا نام ہے، اور دین تقوی دا نام ہے، دین تنہائی دی پکیزگی دا نام ہے۔ اللہ دے حضور میں دعا کرنا الہ العالمین سانو شرم و حیا اندر زندہ رکھیں، سانو شرم و حیا والی اللہ موت نصیب فرمائیں، اللہ سانو دین تے زندہ رکھیں، غیرت تے زندہ رکھیں، اللہ سانو غیرت والی موت نصیب فرمائیں۔ اور اگر کسے ویلے کوئی ازمائش بن بھی جائے تو وہی جملہ جڑا سیدنا یوسف نے کیا سی، قال معاذ اللہ، میں اللہ تیری پناہ اندر آنا، قال معاذ اللہ، قال معاذ اللہ۔ پھر دیکھ لو اللہ پاک نے شانہ تے رتبے کنے عطا فرمائے۔ اس وقت سب تو بڑا خطرناک وائرس اے بے حیائی دا ہے، بے غیرتی دا ہے، بے رہروی دا ہے۔ اللہ دے حضور میں دعا کرنا اے میرے اللہ سانو اپنی رحمت دے نال شرم و حیا دے زیور نال آراستہ و پیراستہ فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔